جڑا بندہ اللہ دی مخلوق تے رحم کردا ہے اللہ اندے تے رحم کر دیندا ہے۔ ایک صحابی آیا آ کے آندا سونیا میں ایک دن بکری ذبح کرن لگا میں چھری چلائی بکری دا خون نکلیا مینوں رحم آ گیا مینوں ترس آ گیا آخر تے جاندار ایندے وچ وی جان میں چھری چلا رہا اے تڑپ دی پئی ہے مینوں بڑا ہی ترس آیا مینوں بڑا ہی رحم آیا سن لو سرکار دی حدیث پاک دا ترجمہ سونے نبی آکھے اوے میرے صحابی جے تینوں بکری تے رحم آ گئے اللہ دے نبی کولوں گارنٹی لے لے اللہ نو تیرے تے رحم آ گئے جے واقعہ نہیں تیرے دل چین نہ رحمیں سونے اللہ نو تیرے تے رحمیں اوہ اللہ دی مخلوق تے رحم کریا کرو پیار کریا کرو محبت کریا کرو اللہ دی مخلوق نال میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا شہر مدینہ اللہ سونے اے جن آئے نے رمضان چی مدینہ وخا دیں مکہ وخا دیں مدینہ وخا دیں ایک ورانچی آمین کہہ دیں جناب فاروق اعظم کہو رضی اللہ تعالیٰ عنہ جناب ابو بکر صدیق دی خلافتوں بعد انہ دی وفاتوں بعد کھانا ہتھی پھڑے اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر کسے طالب علم نو کھانا کھلانا ایک کنہ ثواب ہے اندہ مینوں نہیں پتا اوے کسے غریب نو کپڑے لے کے دینا ایک کنہ ثواب ہے اندہ بھی مینوں نہیں پتا کسے ماڑے نو جوتی لے کے دینا عید آ رہی ہے اوے نظر مارو کوئی غریب ماڑے انہوں کپڑے اندہ سوٹ لے دیں پیران چے پانلی جوتی لے دیں ثواب کن ہے اندہ مینوں نہیں پتا رب جان دے لیکن سن لو مینوں تے نہ پتا ہے بخاری چ لکھے ہیں سونے نبی آکھیا کہ کتے نو پانی پلانا اللہ سونا جنتا ورتائی جند ہے مینوں تے نہ پتہ ہے کتے دے منہ نال پانی لائے اللہ جنتا دے ٹکٹ دیتی جاند ہے اور سن لو مینوں اے نہیں پتہ زندہ بندے ماڑے نو اے کپڑیاں دا سوٹ لے کے دیو گے کنا راضی ہوئے گا اللہ کنا راضی ہوئے گا اے مینوں نہیں پتہ میں تے ایک حدیث پاک چ آ پڑھے ہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جڑا بندہ کسے مرے بندے نو اوے مرے بندیاں نو نویں کپڑیاں دی لوڑ نہیں ہوندی اونوں کی لگے میرے کپڑے نویں نے یا پرانے نے دا کسے مرے نو جان لگیاں اے دو چادراں آخری دفعہ دو چادراں انو جان لگیاں کفن پہنا دیندے اوے سونیاں مرے نو کی لگے نویں کپڑیاں دے نال جویں حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالیٰ عنہ آخری ٹائم آئے نا اپنی بیٹی عائشہ نو بلایا کہن لگے نہیں میری تھیے اے میں لگ دے میں جان لگا میں تو جاواں اے میرے کپڑے پرانے کپڑیاں وچ انہاں نو دھو کے تے مینوں کفن پہنا دینا آخر تے بیٹی ہے نا تے بیٹی رو پئی نا کہن لگی میرے پیارے ابو جان تسی حکمران ہو ابو جی کیا تہاڈی بیٹی تانوں آخری واراں دو چادراں وی نہیں پہنا سکدی رو پے کہن لگے بیٹی عائشہ میرے دل دے ٹکڑے عائشہ اصل چے گالیاں نویں کپڑیاں دی لوڑ تے زندہ بندیاں نو ہوندی مریاں نو کی لگے نویں پرانیاں نال نی بیٹی عائشہ جے میرے عمل چنگے ہوئے نا میرا اللہ مینوں جنت دے ریشمی حلے پہنا دیں گے
نی بیٹی عائشہ اجڑے مینوں 2 چادراں لے کے دینیاں اے کسے غریب تے رحم کر دیں اے کسے ماڑے تے رحم کر دیں کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر